اپنی امی نو بھی معاف کر دیو، اپنی ابو نو بھی معاف کر دیو، اپنی بھیناں نو بھی معاف کر دیو۔ عید قریب قریب کی کرنے دلان دی اندر حسد بغض رکھے، کوئی پتہ نہیں موت کتھے آ جانی ہے۔ کنے ایسے ویر نے جڑے ناراضی دنیا تو چلے گئے، اور یارو غلطی کے دے کولوں نہیں ہوندی، اور یار کمیاں کوتاہیاں کے دے اندر نہیں۔ اپنی امی نو معاف کر دے، اپنی ابو نو معاف کر دے۔ اور معافیاں منگن والے تے جانوراں کولوں معافی منگے، تو اپنی امی کولوں معافی نہ منگی، اپنے ابو کولوں معافی نہ منگی۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ مرض الموت دی حالت دی اندر ہے، آندے نے پترو میرے دمون بلا کے لے آمدہ جائے۔ وہ شیکلونی دے باسیو گلتی آنر سنیا جے اس دین دے طالب علم دیا تے دمون اونٹ دا نام رکھے آگیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من کان یرید العزت فللہ العزت جمیعا ووران کا ماہ رمضان دیا، سونے اللہ دے مہمان دیا، دل مومن دے پر نور ہوئے، وچ خوشیاں دے مسرور ہوئے، سن سن کے ایتاں قرآن دیا، ووران گماہ رمضان دیا، اے رحمتاں والا مہینہ جے، اے بخشش والا خزینہ جے، اور راتاں آ گئیاں رب نو منان دیا، ووران کا ماہ رمضان دیا، اور لگا جاندے رب دا پرونا جی، لگا جاندے رب دا پرونا جی، پھر قسمتاں نال آنا جی، کی زندگیاں نے انسان دیا، ووران کا ماہ رمضان دیا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال دی ذات واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق بگڑیاں نو سوارن والا ہے، ڈوبدیاں نو تارن والا ہے، نفع اور نقصان دا مالک، درود و سلام دے لائق، آمنہ دے لال، ساری کائنات دے سردار، میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحب اور عزیز ساتھیو، میں ادباً احتراماً تواڈے سونے ویراں دے اگے گزارش کرانگا، اللہ تواڈیاں زندگیاں دے اندر خیر و برکت دا نزول فرمائے، اللہ توانو تا زندگی کسی دا محتاج نہ کرے، تے تواڈی مہربانی ذرا قریب قریب آ جاؤ، مہربانی ہوئے گی تواڈی، آ جاؤ آ جاؤ آ جاؤ، جڑے میرے بزرگ ٹیک لا کے بہ سکتے نے انہاں واسطے رائے تے کہ وہ بزرگ چلو مجبور نے، جڑے باقی ساتھی نے قریب قریب آ جاؤ، مہربانی ہے، اللہ تواڈے نال راضی ہو جائے۔ ہن کرو آج گئے ہیں تے پھر خطیب دے قریب قریب ہو کے بہ جاؤ، انشاءاللہ جنہ زیادہ قریب ہوو گے اُنّا سمجھ لو کہ اللہ دی رحمت دے تسی قریب ہو۔ اللہ تواڈا آنا قبول فرمائے، تواڈا بیٹھنا قبول فرمائے۔ ہر بندہ گل نہیں مانتا ہوندا، ذہن چ رکھیو،
हर बंदा गल नहीं मानता हुंदा, बस किस्मत वाले ही जिहड़ा कहना मान लैन। कई बंदे उत्थे ही बैठे रहिंदे ने। अल्लाह उन्हां दा बहना कबूल फरमा लवे, अल्लाह तुहाडा प्यार कबूल फरमाए, अल्लाह इस मस्जिद नूं रहिंदी दुनिया तक आबाद फरमाए। अल्लाह इस मस्जिद दी इंतजामिया नूं सेहत व आफियत वाली लंबी उम्र अता फरमा, इत्थों दे नमाजियां दी खैर फरमा। जिस तरह तुस अहबाब दे इलम अंदर ये बात है कि अज माशाअल्लाह रमज़ान अल मुबारक दी आखिरी 29वीं रात ताक रात है, ते अज माशाअल्लाह नमाज तरावी अंदर कुरान दा इख्तिताम होया है। अल्लाह कोलो दुआ है कि अल्लाह जुल जलाल कारी साहब दा कुरान सुनाना, ते जिन्हां साडे भाइयां ने वीरां ने मगर खड़े होके कुरान सुनिया है, उन्हां दा सुनना अल्लाह अपनी बारगाह दे अंदर मकबूल व मंजूर फरमाए। अल्लाह कुरान नाल प्यार नसीब फरमाए। अल्लाह ये कुरान नूं साडे सीनियां दी बहार बना दे, अल्लाह साडे सीनियां दी रौनक बना दे। अल्लाह सानों भी साडियां औलादां नूं कुरान वाला बना दे। अल्लाह सानों भी साडियां औलादां नूं कुरान दा तालिब इलम बना देवे। मेरे वीरो आओ, अज मैं भी चाहना, तुसी भी चाहते हो कि यार मैनू इज्जत मिल जाए, तो इज्जत किवें मिलेगी? मैं इंशाअल्लाह कोशिश करनी है कि तुहाडे सामने 2 तो 3 इंशाअल्लाह ऐसे तरीके दसा कि जिन्हां नाल इंसान नूं इज्जत मिल जाती है। तो इज्जतां दा मालक कौन है? बोलो बोलो, इज्जतां दा मालक कौन है? मैनू तुहानू इज्जत देने वाला कौन है? तो जिन्हों रब इज्जत दे दवे उन्होंने कोई जलील कर सकता? तो जिन्हों रब जलील करन ते आए उन्होंने कोई इज्जत दे सकता नहीं। तो मेरे वीरो इज्जत चाहते हो ना, और सोनियो और मेरे बजुर्गो, अल्लाह तुहाडी बजुर्गी अंदर खैर व बरकत का नज़ूल फरमाए। मेरे तो बाद इंशाअल्लाह बड़े बड़े खिताबात होने वाले ने। इन्हां रातां दे अंदर प्रोग्राम करवान दे मकासद ने, एक तो ईमान ताज़ा हो जाए, तो दूसरे नंबर ते ये वे कि सानू कुरान नाल मुहब्बत पैदा हो जाए। आइए ज़रा मेरे वीरो, इज्जत चाहते हो कुरान वाले बन जाओ, इज्जत चाहते हो कुरान वाले बन जाओ, इज्जत चाहते हो कुरान वालियां नाल खड़े हो जाओ। मैनू पैदा करने वाले रब की कसम है, जेड़ा कुरान वाला बन जाए, कुरान वालियां दा बन जाए, रब उन्होंने दुनिया ते भी इज्जत अता कर देंदे ने। अल्लाह कल क़यामत वाले दिन भी उन्होंने इज्जत अता फरमानगे। आइए ज़रा रब्बुल आलमीन दे कुरान ते ज़रा गौर करना। इज्जत चाहते हो, पहला काम की करना है? कुरान दे दोस्त बन जाओ, कुरान दे कारी बन जाओ, कुरान नाल प्यार करने वाले बन जाओ। इंशाअल्लाह मेरा रब तुहानू इज्जत अता फरमाएगा। अज वेखो कुरान दी महफिल है, कुरान दी मजलिस है, ए कुरान दी बाबरकत रौनक है। अज कारी साहब ने कुरान पढ़िया ना, मुकम्मल किया है। अज उन्हां दे इजाज़ अंदर प्रोग्राम करवाया जा रहा है। तो यार कल क़यामत का दिन होना है जदों अल्लाह हाफिज साहब नूं कहणगे, हाफिज साहब कुरान पढ़ी जाओ, जन्नत दे पौधे चढ़ी जाओ। जिथे तुहाडा कुरान दा इख्तिताम होएगा उत्थे तुहाडा मुकाम होएगा। और वो खुश नसीब वालिदैन जेड़े अपनियां औलादां नूं कुरान पढ़ाण वाले। और भाईओ अपने बेटियां नूं, अपनियां बेटियां नूं कुरान पढ़ाओ, फिर वेखिया जे अल्लाह कुरान दी वजह नाल किन्नियां इज्जतां अता फरमा दिंदे ने। जेड़े वालिदैन अपनियां औलादां नूं कुरान पढ़ाण वाले, कल जदों सोने चांदी दे तख्त ते बैठे होणगे, इन्हां दे सिरां ते ऐसे ताज पहनाए जाने जिहदी रोशनी सूरज नालों भी ज़्यादा होनी है। आओ कुरान वाले इज्जत वाले ने, कुरान वाले ये अल्लाह दे दोस्त ने। नबी अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस है, इन्ना लिल्लाहि ताला अहलीना मिनन नासी। अल्लाह दे पैगंबर ने फरमाया अपने सहाबा नूं कि अल्लाह दी ज़मीन ते कुछ अल्लाह दे दोस्त ने।
اللہ دے پیارے نے. قالو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ہم, اللہ دے پیغمبر جی وہ کون نے جڑے اللہ دے پیارے نے, اللہ دے دوست نے؟ آپ نے فرمایا اہل القرآن اہل اللہ و خاصتہ. اگر اللہ دے دوست پیارے ویکھنا چاہتے ہو تو قرآن والے انو ویکھ لو. کنہاں نو ویکھ لو؟ بولو بولو, کنہاں نو ویکھ لو؟ قرآن والے انو. تھوڑیاں تھوڑیاں تنخواہاں پر زندگی جی سکون بڑھائے. خیرکم من تعلم القرآن وعلمہ. تو آڈے وچوں بہترین کون ہے جڑا قرآن سکھدا ہے تے قرآن سکھاندا ہے؟ یہ قرآن دے کاریاں نے اپنی زندگی وقف کرتی قرآن واسطے. اور خدا دی قسمیں میں ویکھیا اللہ قرآن والے انو عمرے کروا رہا, اللہ قرآن والے انو حج کروا رہا ہے. آؤ عزت چاہتے ہو پہلا کیڑا کام کرنا ہے؟ قرآن نال کی لونی ہے؟ یاری لونی ہے. قرآن دے دوست بن جاؤ. اللہ ذوالجلال فرماندے نے یہ میرے پیارے پیغمبر جناب محمد, سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم. ماشاءاللہ قاری مصباح الحفیظ صاحب تشریف لائے نے, انشاءاللہ انہاں دا بھی عالی شان خطاب ہونے والا ہے. آؤ ذرا اللہ ذوالجلال فرماندے نے من کان یرید العزت فللہ العزت جمیعا. اگر عزت چاہتے ہو عزت ساری دی ساری اللہ ذوالجلال دے کول وے. انہیں اپنی عزت وچوں بعض بندیاں نو عزتاں تا فرمائیاں نے. عزت چاہتے ہو قرآن والے بن جاؤ, عزت چاہتے ہو قرآن دے دوست بن جاؤ, عزت چاہتے ہو قرآن نال یاری لا لو, عزت چاہتے ہو قرآن نال پیار کریا کرو. اللہ دی قسم قرآن والیاں دی رب نے بڑی عزت رکھی ہے. آج ویکو ہر بندے دی خواہش ہے اللہ مینوں بیت اللہ دی اندر لے جائے. اوتھے یار میں قاری عبدالرحمن السدیس حافظہ اللہ تعالی دے مگر جا کے نماز ادا کرائے. یار کاش میں بیت اللہ دی اندر نماز ادا کرائے. اوتھے قرآن پڑھن والے قاری عبدالرحمن سدیس ہون. یار دل کردا ہے او قرآن پڑھتے رہن, میں قرآن سندا رہواں. میرے ویر قرآن کنی عزت دیندا ہے, قرآن کنا مقام دیندا ہے. حضرت نافع بن عبد الحارث رضی اللہ تعالیٰ عنہ اے مکے دے گورنر نے حضرت امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ. کون امیر المومنین؟ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے. انہاں دے دور اندر مکے دے گورنر کون نے؟ حضرت نافع بن عبد الحارث نے رضی اللہ تعالیٰ عنہ. حضرت امیر المومنین نے پیغام پجوایا ہے کہ میری آن کے ملاقات کرو. حضرت نافع بن عبد الحارث نے اپنی جگہ تے نائب گورنر دیاں ڈیوٹیاں لگانیاں نے. ابن ابزہ نو روانہ کر دیتا ہے. ابن ابزہ دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے کہ میں امیر المومنین دی ملاقات کرنے واسطے جا رہا ہوں تے تسی ہن مکے دے گورنر ہو گے. گل مختصر ہے حضرت نافع دی ملاقات جڑی ہے امیر المومنین نال ہو جاندی ہے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ پوچھتے نے اے پیارے نافع تسی آئے ہو تے مکے اندر گورنر کنوں بنا کے آئے ہو کہ دی ڈیوٹی لگا کے آئے ہو. او شیخ کلونی دے باسی ہو, اس محمدی مسجد دی اندر آن والے ہو, توجہ دی ضرورت ہے. میرا عنوان عزت ملے گی مگر کیسے؟ عزت چاہتے ہو قرآن والے بن جاؤ. دیکھیا جے رب کے میں عزتاں دیندا ہے. حضرت نافع بن عبد الحارث رضی اللہ تعالی عنہ دے کولوں پوچھیا گیا ہے
تسی مکے دا گورنر کنوں بنا کے آئے ہو کہ دی ڈیوٹی لگا کے آئے ہو. حضرت نافع بن عبد الحارث آمدے نے امیر المومنین جی میں ابن ابشہ دی ڈیوٹی لگا کے آیا ہے, ابن ابشہ نو مکے دا گورنر بنا کے آیا ہے, میں انہ دی ڈیوٹی لگائی ہے. حضرت امیر المومنین رضی اللہ تعالی عنہ آمدے نے اور نافع اور ابن ابشہ کون ہے؟ حضرت نافع آمدے نے امیر المومنین جی اور ساڑھے آزاد کرتا غلام ہے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ آمدے نے او نافع او تو غلام نو گورنری دی آیا ہے, اتنا بڑا عہدہ دی آیا ہے. حضرت نافع آمدے نے امیر المومنین جی میں ایویں انہاں نو گورنری نہیں دے کے آیا, میں ایویں انہاں دے ذمہ ڈیوٹی نہیں لا کے آیا. انہو قاریون لکتاب اللہ, اور رب دے قرآن دے قاری نے اور وراثت عالم نے اس واسطے میں انہاں نو یہ ڈیوٹی دے کے آیا ہے. اور رب دے قرآن دے قاری ہے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے پیارے نافع نبی علیہ السلام نے سچی آکھیا ہے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. آقا علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال اس قرآن دی وجہ نال بڑیاں بڑیاں نو عزتاں دے دیندے نے, اس قرآن دی وجہ نال اللہ بڑیاں بڑیاں نو ذلیل کر دیندے نے. اوے آ عزت چاہنا ہے قرآن نال جڑ جا, اوے آ مقام چاہنا ہے قرآن پڑھیا کر, اوے آ عزت چاہنا ہے قرآن دی تلاوت کریا کر. کاروبار نہیں چلدا رب دا قرآن پڑھیا کر, پریشان واں رب دا قرآن پڑھیا کر, اولاد نہ فرمانے رب دا قرآن پڑھیا کر, کوئی پریشانی ہے رب دا قرآن پڑھیا کر, عذاب قبر تو بچنا چاہنا ہے رب دا قرآن پڑھیا کر. اوے آ ذرا میرے ویر اگر تیری بچی جوانے رشتے نہیں ہو رہے رب دے قرآن دیاں تلاوتاں کریا کر. اوے قرآن پڑھنا تیرا کام ہے, تیرے دکھاں نو دور کر دینا رب ذوالجلال دا کام ہے. آ ذرا میرے ویر خطیب ایشیا قاری عبدالحفیظ رحمہ اللہ نے قاری صاحب نو کنیاں عزتاں تا فرمائیا. شیخ کلونی دے باسیو تسی جام دے ہو اللہ دی قسم قاری صاحب ہو رہی سی. قاری عبدالحفیظ صاحب نو عزت ملی ہے رب دے قرآن دی وجہ نال عزت ملی ہے. ابو بکر صدیق نو عزت ملی ہے رب دے قرآن دی وجہ نال عزت ملی ہے. حضرت عمر نو عزت ملی رب دے قرآن دی وجہ نال عزت ملی. حضرت عثمان نو عزت ملی رب دے قرآن دی وجہ نال عزت ملی. حضرت علی نو عزت ملی رب دے قرآن دی وجہ نال عزت ملی. عبد الرحمن بن عوف نو عزت ملی رب دے قرآن دی وجہ نال عزت ملی. امام بخاری نو عزت ملی رب دے قرآن دی وجہ نال عزت ملی. امام مسلم نو عزت ملی رب دے قرآن دی وجہ نال عزت ملی ہے. آ میرے ویر ایک کری قرآن والا بن جائے ویکھی قرآن کنیاں عزتاں دیندا ہے. اج پروفیسر ڈاکٹر حافظ مسعود قاسم صاحب حافظہ اللہ تعالی اللہ نے ساڈے ڈاکٹر صاحب نو عزتاں دتیاں نے قرآن دی وجہ نال دتیاں نے. قاری مصباح الحفیظ صاحب نو عزت ملی ہے رب دے قرآن دی وجہ نال ملی ہے. اج شیخ کلونی دی انتظامیہ دی عزت ہے رب دے قرآن دی وجہ تو عزت ہے, کیونکہ ایک قرآن دا ادارہ چلا رہے نے لوگانو قرآن جڑا حفظ کروا رہے نے قرآن حضرات رکھے نے. آؤ ذرا میرے ویر من کان یرید العزت فللہ العزت جمیعا
عزت چاہندے ہو قرآن والے بن جاؤ اللہ دی قسم قرآن بڑی عزت دیندا ہے آقا علیہ الصلوۃ والسلام دے کول ایک جماعت آئیے مسلمان ہون واسطے آئیے جدوں اے کلمہ پڑھ لیندے نے تے ہن واپس جان لگے نے آندے نے اللہ دے پیغمبر جی ساڈا ہن امام کون ہوئے گا گل سنن والی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے تواڈے وچوں قرآن کنوں آوندا ہے اللہ دے پیغمبر جی ایک بچے نو قرآن یاد ہے تے بچے دی عمر حاجی صاحب کنی ہے 9 سال بچے دی عمر ہے میرے آقا فرماندے نے اوے قافلے والے ہو اے بچہ تواڈا امام ہوئے گا 9 سال دی عمر ہے اوے دسو 9 سال دے بچے نو عزت دیتی ہے تے کنے دیتی ہے رب دے قرآن نے عزت دیتی ہے اج ویکھ لے قاری صاحب مصلی تے کھڑے نے ہاتھ بن کے تم ہی مگر کھڑا ہے اج قاری صاحب نو مصلی تے عزت دیتی ہے رب دے قرآن نے دیتی ہے بڑے بڑے لینڈ لارڈ ہاتھ بن کے مگر کھڑے نے اج دیکھ لے لکھاں دی تعداد دی اندر عبد الرحمن سدیس تے مگر نماز تراویح پڑھن والے خدا دی قسم رات ہی جڑے نے ایک ساتھی آیا ہے آمدہ 1 کروڑ بندہ بیت اللہ دی اندر عمرہ کرن واسطے آیا ہے قاری عبد الرحمن سدیس صاحب نے جڑا قرآن سنایا ہے دل کردا ہے قاری صاحب پڑھتے رہن اسی قرآن سن دے رہیے میرے ویر اس طرح دی گل سن لے میری آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے پیارے ابئی اج رب دا قرآن پڑھ کے سناؤ حضرت ابئی آمدے نے سونیو قرآن تواڈے تے نازل ہویا ہے میری آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے پیارے ابئی اللہ دی قسم بے شک قرآن میرے تے نازل ہویا ہے ابئی تیرا قرآن نال پیاری اینا ہے تیری قرآن نال محبت ہی نیوے اللہ نے آسمان تو نہ لے کے آکھیا ہے آج کوئی خطیب کسے دا نام لے لے بڑا فخر محسوس کردا ہے یار او کڈا خوش نصیب ہے جے دا نام آسمان والا رب عرشاں تو لے رہی ہے سونیو میرے بندے ابئی نو آکھو آج قرآن پڑھ کے سنائے اللہ سمانی اے میرے بندے ابئی نو آکھو قرآن پڑھ کے سنائے آج ادا قرآن سنیا جائے گا کون اندے قرآن عزت نہیں دیندہ کون اندے خدا دی قسمے آم میں تینو عزت وخاما قاری عظیم اختر صاحب حافظہ اللہ تعالی رب نے کنی عزت دیتی اس نوجوانو کہ میں تو اندے کہ قرآن عزت نہیں دیندہ آ قرآن الپیار تے پاکے ویتے سہی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ سارا دن قرآن پڑھتے رہندے آج رمضان گزر چلے آئے تین قرآن پڑھنا نصیب نہیں ہویا میں امام شافی دے بارے پڑھے آئے رمضان اندر 60 قرآن مکمل کریا کر دے امام بخاری رمضان دی اندر 41 مرتبہ قرآن مکمل کریا کر دے تے تیری بد نصیبی نہیں تے ہور کیے تو رمضان اندر ایک قرآن بھی مکمل نہ کر سکے ایک وری بھی قرآن نہ پڑھ سکے اور ایک بک انگریز بنائی اور ایک بک انگریز بنائی دوجی بک دا نام قرآن ایک بک وچ دنیا رول گئی دوجی بک تو دور انسان ایک بک وچ دنیا رول گئی دوجی بک تو دور انسان ایک بک وچ بک نہیں غیرت دا دوجی بک وچ مقصد انسان اور 6 کلونی دے اور باسیوں اوتے فیس بک کام نہیں آنا ہے
جتھے کم آنا قرآن آؤ ذرا میرے ویر عزت چاہندے ہو قرآن والے بن جاؤ عزت چاہندے ہو قرآن نال پیار کریا کرو کل قیامت دا دن ہوئے گا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اقرأوا القرآن فإنه يأتي يوم القیامة شفیعا لأصحابی آقا فرماندے نے قرآن پڑھیا کرو قرآن دی تلاوت کریا کرو اوے قرآن نال محبت کریا کرو ویکھ لے کل قیامت دا دن ہوئے گا آقا فرماندے نے اے قرآن جڑے جدیاں تو تلاوتاں کرن والا ہے کل قیامت دا دن ہوئے گا جدو پہن پہن دے کم نہیں آئے گی ویر ویر دے کم نہیں آئے گا دوست دوست دے کم نہیں آئے گا اے پتر اپنے ماں پیو نو چھڑ جان گے ماں باپ اپنیاں اولاداں نو پول جان گے خامد بیوی نو تے بیوی خامد نو پول جائے گی سارے ایک دوسرے نو چھڑ جان گے میری آقا فرماندے نے اے قرآن تو اڈیاں سفارشاں کرے گا آؤ میری آقا فرماندے نے رات نو سون لگیا سورت ملک دی تلاوت کر کے سویا کرو اماں جی عائشہ فرماندیاں نے آقا علیہ الصلوۃ والسلام کدی رات نو بغیر سورت ملک تو میرے بھائی پڑھن تو بغیر سویا نہیں کر دے تے میری آقا فرماندے نے جیڑا بندہ رات نو سورت ملک دی تلاوت کردا ہے دعا کرو اللہ سانو ہر روز اے دی تلاوت کرم دی توفیق عطا فرمائے آقا فرماندے نے قیامت دن ہوئے گا اے سورت ملک او تو تک تیرے حق دی اندر چگڑ دی رہے گی چگڑتی رہے گی چگڑتی رہے گی جدو تک تینو رب دی جنت اندر نہ لے جائے گی میرے ویر تو کیوں نہیں قرآن پڑھدا قرآن بڑی عزت دیندا ہے اس واسطے کہنا چاہتا ہے او یاری نال قرآن دی لالے تو او یاری نال قرآن دے لالے تو اپنے ستے ہوئے باغ جگا لے تو جو پاک قرآن دا کاریے او پیارا رب رحمان دائے نالے دوست نبی سلطان دائے کر جلدی درجہ پالے تو یاری نا قرآن دے لالے تم اے کرم اللہ فرمایا سانو پاک قرآن عطایا ہے کسے ہور دے حصے نہ آیا ہے پڑھ بسم اللہ سینے سجا لے تم یاری نال قرآن دے لالے تم اپنے ستے ہوئے باغ جگا لے تم جو ایک حرف قرآن دا اداندہ ہے رب دس نے کیا اتاندہ ہے نالے بہتر لکھیا جاندہ ہے چاہتی ویچ حدیث دے پالے تو یاری نال قرآن دے لالے تو اور جے تیرا ساتھی پاک قرآن ہوئے کاٹی قبر والی بھی آسان ہوئے تینو دکھ نہ حشر میدان ہوئے اور نسکہ آپ ہاشم دا اسما لے تم یاری نال قرآن دے لالے تم میرے ویر عزت چاہنا ہے قرآن نال جڑ جا عزت چاہنا ہے قرآن نال پیار کریا کر عزت چاہنا ہے خدا دی قسم قرآن والیاں دیا اس تائیں بڑیاں نے الماہر بالقرآنی ما سافرت الکرام البرارا میری آقا فرماندے نے جڑا قرآن والا ہوئے گا اے معزز فرشتیاں دے نال ہوئے گا جڑا قرآن والا ہوئے گا انہوں قرآن دی سفارے نصیب ہوئے گی جڑا قرآن والا ہوئے گا وہ صاحب عزت ہوئے گا جڑا قرآن والا ہوئے گا یہ دیاں نیکیاں بہت زیادہ ہون گیا جڑا قرآن والا ہوئے گا 10 بندیاں
دی سفارش کرے گا جڑا قرآن والا ہوئے گا اللہ ذوالجلال اینو دنیا دے اندر بھی استعانتا کرتے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ اینو استعانتے نال ہم کنار فرمان گے اور میرے ویرو دوسرا عمل ہے عزت چاندے ہو تے معافی دا عام اعلان کرتے ہو اپنی امی نو بھی معاف کرتے ہو اپنی ابو نو بھی معاف کرتے ہو اپنی بہناں نو بھی معاف کرتے ہو عید قریب کی کرنے دلان دی اندر حسد بغض نات رکھے کوئی پتہ نہیں موت کتھے آ جانی ہے کنے ایسے ویر نے جڑے ناراضی دنیا تو چلے گئے اور یارو غلطی کے دے کڑوں نہیں ہوندی اور یار کمیاں کوتاہیاں کے دے اندر نہیں اپنی امی نو معاف کر دے اپنی ابو نو معاف کر دے اور معافیاں منگن والے تے جانوراں کولوں معافی منگے تو اپنی امی کولوں معافی نہ منگی اپنی ابو کولوں معافی نہ منگی حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ مرض الموت دی حالت دی اندر ہے آندے نے پترو میرے دمون بلا کے لے آمدہ جائے وہ شیکلونی دے باشیو گلتی آنر سنیا جے اس تین دے طالب علم دیا تے دمون اونٹ دا نام رکھے آگے ہے انہاں نے اونٹ نو لے آمدہ ہے طریقے دمشق دی اندر واقعہ موجود ہے حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ دمون مخاطب ہو کے کندے نے یا دامون لا تخاسمنی اندہ ربی کا دن دمون منو رب واسطے معاف کر دئی اللہ دے دربار اندر میری شکایتہ نہ لائی وہ عزت چاندے ہو تے معافی دا اعلان عام کر دے ہو وہ لوکانو معاف کر دے ہو کی کرنا دل اندر حسد بغض اناد رکھے وہ ایمیں دنیا تو چلے جانا ہے میرے ویر حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ دیا اکھاں جو آنسو آگے نے اپنے اونٹ نو مخاطب ہو کے کہہ رہے اونٹ منو معاف کر دے میں کدی بھی تیری طاقت نالوں زیادہ تیرے تے بوجھ نہیں لدیا دمون منو معاف کر دے میں کدی بھی تینو تپے نہیں بنیا آخر وعدے کاٹے ہو جاندے نے تے دمون اللہ واسطے معاف کر دے جیڑی ماں نے تینو 9 مہینے اپنے پیٹ اندر اٹھائی رکھیا اس ماں نو اج معاف کرن واسطے تو بد نصیبہ تیار نہیں جیڑے باپ نے تینو پڑھایا ہے نا وہ دے واسطے تو معافی دین واسطے تیار نہیں اوے ماں پئی ناراض تے منا لے دوستا جپیاں پیار نال پالے دوستا جنت وچ کوٹھیاں بنا لے دوستا تھائیوں دوستا ہمیشہ رہن دی حاجی صاحب گل سن والی ہے میں ایک نوجوان پوچھیا ہے سنا تیرے ابو دا کی حال ہے آندہ مینو 1 سال ہو گیا ہے میں اپنے ابو نو بلایا ہی کوئی نہیں ایمیں دیاں بھی بد نصیباں اولاداں موجود نے اوے آؤ اللہ دی قسمیں رب نو بھی راضی کر لو اوے او دی مخلوق نو بھی راضی کر لو اوے غلطی ہو جانی وڈی گل کوئی نہیں اللہ بھی معافیاں دین واسطے تیار ہے تسی بھی معافی مانگ لو آؤ میری آقا علیہ السلام ہن فاتح مکہ ہو کے مکہ مکرمہ والا آ رہے نے میری آقا علیہ السلام جدوں آئے نے تے صحابہ نال نے آندے کی نے الیوم یوم الملحمہ الیوم یوم الملحمہ الیوم یوم الملحمہ اج بدلے لین دا دن میں اج تے گن گن کے بدلے لے جان گے میری آقا فرماندے نے نانا الیوم یوم المرحمہ الیوم یوم المرحمہ اج تے معاف کرم دا دن میں اج تے معافیاں دین دا دن میں اج بدلے لین دا دن نہیں گل مختصر ہے میری آقا علیہ
والسلام بیت اللہ دی اندر تشریف لے آئے. یہ وہی بیت اللہ ہے جتوں مکے والے نے کر دیتا ہے. تے میری آقا باہر بیت اللہ تو باہر نکل گئے ہزوارہ مقام تے کھڑے ہو جاندے نے. تے آمدے کی نے چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں لوگ کاندے کنی پاندا نیک آوازاں میں پر تیری اولاد نائی نیک خمیر دی جوگ وسندی ڈٹھی جگام دے پیر دی مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں چک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں کرساں پھر زیارتاں تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی جو گوشندی ڈٹھی جگام دے پیر دی. میری آقا اوہی ہون بیت اللہ میری آقا بیت اللہ دے دروازے اندر کھڑے ہو جاندے نے. میری آقا فرماندے نے مکے والے ہو محمد نو تواڈا ایک ایک ظلم یاد ہے صلی اللہ علیہ وسلم مینو او بھی یاد ہے تسی میریاں بیٹیاں نو طلاقاں دلوا دیتیاں مینو او بھی یاد ہے جدو میں نماز پڑھتا سا تسی گندی اوجری لیا کے رکھ دیتی ہے مینو او بھی یاد ہے تسی میرے سر اندر کوڑے سٹوائے مینو او بھی یاد ہے تسی میرے بلال نو گرم ریتا تے کسیٹیا ہے مینو او بھی یاد ہے تسی میرے بلال دی شاتی تے پاری پتھر رکھ دیتے ہیں مینو او بھی یاد ہے. او مکے والے ہو تسی طلاقاں دوا دیتیاں نے تسی میرے سمیہ نال جو ظلم کیتا ہے مینو او بھی یاد ہے. عمار دے نال تسی جو ظلم کیتا ہے او بھی یاد ہے. یاسر نال جو ظلم کیتا ہے او بھی یاد ہے. آج کی چاندے ہو آندے کریم ابن الکریم ہے تیرا باپ بھی کریم سی تم ہی کریم ہے اسی تیرے کڑوں اچھی امید رکھ دیا. میری آقا فرماندے نے او مکے والے ہو جاؤ محمد نے سارے انو معاف کر دیتا ہے. ادھروں معافی دا اعلان ہو جاندہ ہے ادھروں آندے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ. جاؤ مکے والے ہو محمد نے سارے انو معاف کر دیتا ہے. وہ عزت چاندے ہو قرآن والے بن جاؤ عزت چاندے ہو تے معافی دا اعلان عام کر دیو انشاءاللہ میرا رب تو آنو دنیا دی اندر بھی عزت عطا کرے گا کل قیامت والے دن بھی میرا رب تو آنو عزت دے نال ہم کنار فرمائے گا. آؤ اللہ ذوالجلال دے کلو دعا ہے اللہ مینو تو آنو عزت والی اللہ زندگی عطا فرما دے زندگی دے دے شان والی تے موت دے دے ایمان والی. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.